الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین، اما بعد۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ حتی یمیز الخبیث من الطیب، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، صلاۃ والسلام علیہ۔ گرامی قدر علماء کرام، مشائخ عظام، پیران عظام، بزرگان دین، ماشاءاللہ نماز عشاء تو لے کے ہن تک بڑے طویل خطابات خود آپ نے سماعت فرمائے نے۔ چونکہ اے بزرگاں دا عرس مبارک ہے، تے اسی جنہ بزرگاں دا تذکرہ آج کر رہے ہیں، انہاں بزرگاں وچ کچھ الگ خصوصیات بھی نہیں۔ اگر آپ احباب تاریخ دا جائزہ لو تو ہر دور دے اندر فتنے پیدا ہوئے نے، کیونکہ اے شیطان دا پہلے دن دا اعلان سی کہ میں بندیاں نو گمراہ کرنا ہے، یہ اس دی گل سی۔ اللہ فرمایا تو کردہ رہی جڑے سیدھے راہ تے آگے میں معاف کر دیا رہے۔ تو ہر دور دے اندر اگر تاریخ دا مطالعہ کریے تو ہر دور دے اندر صورتحال ایسی ہی نظر آتی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال تو فوراً بعد فتنہ ارتداد اور فتنہ منکرین زکوٰۃ اٹھیا، تو اللہ پاک نے اس فتنے دی سرخوبی واسطے جناب صدیق اکبر جیسے جبل استقامت دا انتخاب فرمایا۔ اگر آپ جائزہ لگو اس دور دی صورتحال دا تو حضرت عمر فاروق جیسی شخصیات اس حق وچ نہیں سن کہ بندیاں نال ہون لڑیا جائے، لیکن حضرت ابو بکر صدیق نے فرمایا عمر تینوں کی ہو گیا ہے، جہالت اچ تو بڑے جری سیں، اسلام لے آ کے تو کمزور ہو گیا، میں اس وقت تک بندیاں نال لڑاں گا جس وقت تک انہوں نے ایک اٹھ دی رسی بھی جڑی حضور دے وقت چ دین دیا ہے، اگر وہ دین تو انکار کیتا تو میں انہوں نے لڑاں گا۔ صدیق اکبر نے اس عالم دے اندر حضور دے وصال تو بعد مسلمانہ تے بڑی مشکل کڑی سی، لیکن اللہ دے فرمان دی تقویت انہوں دے نال سی۔ وَمَن يَرْتَدَّ مِنْكُمْ عَنْ دِينِهِ فَسَوْفَ يَأْتِ اللَّهُ بِقَوْمٍ، کہ جدو لوگ دین تو پھر جان گے تے اللہ ایک ایسی قوم لے آئے گا جڑے اللہ نال پیار کردے ہون گے، اللہ انہوں نال محبت کردا ہوئے گا۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم، حضرت عمر بن خطاب، جناب ذوالنورین اور صحابہ کرام صدیق اکبر دے نال کھڑے سن، تو صدیق اکبر نے اس فتنے دا اتنے احسن طریقے نال فتنہ ارتداد، سب تو زیادہ صحابہ کرام، یاد رکھو اتنے صحابہ حضور دے دور شہید نہیں ہوئے جتنے صحابہ کرام حضرت صدیق اکبر دے دور
انہاں لوگاں نال لڑدیاں شہید ہوئے جڑے رسول اللہ تو بعد نبوت دے منکر ہو گئے سن۔ ختم نبوت دے منکرین دا فتنہ، ارتداد دا فتنہ، دو تیسرا منکرین زکات، تیناں نال اکٹھے صرف 2.5 سال دے اندر صدیق اکبر نے ساریاں دا صفایا کر کے اسلام دیاں جڑاں نوں پھر مضبوط کر۔ حضرت عمر بن خطاب دا جس وقت دور آیا تو اسلام دی جو بالکل اجے نوی قوت ابھر رہی سی، اس نو دبان آستے بیک وقت 2 قوتاں نے اسلام دے اتے حملہ کرن دا پلان کیتا، رومن امپائر اور پرسچین امپائر۔ لیکن حضرت عمر بن خطاب نو اللہ نے اتنی قوت عطا فرمائی کہ آپ نے دعاں دے کڑا کے 10 سالاں انچ کڑ کے پار کر چھڑے۔ اس بعد حضرت علی کرم اللہ وجہ الکریم دا دور آیا تو اس وقت ایک فتنہ اٹھیا خوارج، جنہ دا اعلان سی کہ اللہ تو سوا کوئی حاکم نہیں، ان الحکم الا للہ، اور باقی سب دا حدیث شریف دا انکار۔ حضرت مولا علی سرکار دے منکر او فتنہ ارتداد اٹھیا تو اللہ پاک نے حضرت علی کرم اللہ وجہ الکریم کو کم لیا، آپ نے اس فتنہ خوارج نو اس طرح دبایا کہ اجے تک انہوں دوبارہ ہوش نہیں آئی۔ صرف ایک جنگ دے اندر 12,000 خارجی حضرت علی پاک سرکار دی جنگ نال قتل ہو تلوار۔ اس تو بعد پھر فتنہ یزیدیت اٹھیا تو اللہ نے اس فتنے دے مقابلے واسطے امام علی مقام امام حسین سرکار دی شخصیت دا انتخاب کیتا۔ امام علی مقام نے فتنہ یزیدیت تے ایسی کاری ضرب لگائی کہ قیامت تک یزیدیت لانتیاں دا نشان بن گیا۔ پھر وقت گزریا تو معتزلہ دا فتنہ امت مسلمہ دے اندر آیا تو اللہ نے اس وقت دے علماء حضرت امام حسن بصری، امام ابو منصور ماتریدی اور امام ابو الحسن اشعری رحمت اللہ تعالیٰ علیہ دی صورت ایسے بزرگ پیدا فرمائے جنہوں نے اس فتنے دا خوب جواب دیتا اور اسلام دی سر بلندی کی تھی۔ پھر وقت گزریا تو فتنہ خلق قرآن پیدا ہویا۔ قرآن مجید اللہ دی کلام نہیں مخلوق ہے، اللہ نے حضرت امام مالک دی شخصیت ایک ہستین پیدا کیتا جس نے اس فتنہ دا مقابلہ کیتا اور قیامت تک واسطے وہ فتنہ دب گیا۔ پھر تھوڑی جی تاریخ اگے بدھی کیونکہ فتنے بھی پیدا ہوندے سن تو اللہ انہوں نے مقابلے کوئی مرد کلندر پیدا فرما دے، اس دی حکمت بالغہ سی۔ پھر تھوڑا دور گزریا، کچھ وقت گزریا تو ہندوستان دی سرزمین تے دین الہی دے نام تے ایک نواں دین ایجاد کرنے دی کوشش کیتی گئی تو اللہ نے حضرت مجدد الثانی رحمت اللہ علیہ دی شخصیت ایک عالم دین اور صوفی نو پیدا فرمایا جس نے اس فتنہ دا مقابلہ کیتا۔ پھر ایک وقت آیا جب رسول اللہ سرکار دی عزت اور ناموس تے حملے ہون لگ پے تو اللہ نے امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نو پیدا فرمایا۔ اور جدو ہندوستان دی بت پرستان دی سرزمین جھوٹے پیران دا عروج ہویا تو اللہ نے سید علی حجویری داتا گنج بخت دی صورت سچا پیر پیدا فرما کے کشف المحجوب لکھوا کے دنیا اندر سے سچے صوفی دی علامت کی ہوتی ہے۔ پھر ہندوستان دی تاریخ، ہندوستان دی سرزمین تے ایک ایسا فتنہ اٹھیا جس فتنہ دا نام سی مرزا قادیانی۔ اس فتنہ قادیانیت نے اتنی جڑا پھیلائیاں کیونکہ وہ انگریز دا کاشتہ پودا سی، اس نے جڑا پھیلنیاں شروع ہوئیاں تو اللہ تعالیٰ نے پاکستان دی اس پاک دھرتی تے اس فتنے دا قلع کما کرنا آستے پیر سید مہر علی شاہ جیسی شخصیت نو پیدا فرمایا۔ پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ مجمع البحرین سن، علم ظاہر اور علم باطن دعا دا مجموعہ سن۔ آپ علم ظاہر ایسی کہ آپ نے مرزے دی تفسیر دیاں جدو غلطیاں کڑیاں نا تو مرزے یہ آکھیا کہ میں جی تفسیر تے تو نہ لکھنا لیکن میں تفسیر ہونے لکھنی ہے عربی ہے۔ حضرت پیر سید مہر علی شاہ جی ہوراں نو بندے آندے سن شاہ جی مرزا بڑا جادوگر ہے تے جدو بندے دے سامنے جاندے تے بندیاں نوں بولنا نہیں آوندا
تے مردے کول جادو بڑا ہے تے شاہ جی ہوراں فرمایا فکر کیوں کر دے ہو مردے نال شیطان دا ہاتھ ہے مہر علی تے آمنہ دے لال دا ہاتھ ہے فکر نہ کرو تسی کوئی ڈر نہیں شاہ جی ہوری گئے مقابلے وچ تے آپ نے جڑا اعلان فرمایا میرے منیر وچ لکھے آپ نے فرمایا جاؤ مرزا صاحب تسی یہ گل کر دے ہو نا ویسے مرزا نو صاحب آکھنا تو نہیں چاہیے کیونکہ صاحب انجدے تو نہیں نہ ہوندے آپ نے فرمایا مرزا رکھ اپنی قلم تے کاغذ مہر علی بھی کاغذ تے قلم لکھ دے رکھ دے ہاتھ نہیں لانا تو بھی نبی دا دعویٰ تو نبوت دا دعویٰ کرنا ہے میں محمد عربی دی غلامی دا دعویٰ کرنا کاغذ تے قلم تو بھی رکھ دے کاغذ تے قلم میں بھی رکھ دینا تو نبی ہو کے حکم دے کہ کاغذ دے اتے قلم بغیر ہاتھ تو لکھے میں محمد عربی دا غلام حکم دیا گا بغیر ہاتھ تو قلم لکھے گی تے پھر نبی سرکار دا غلام سچا ہوئے گا پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ اس عظیم شخصیت دا نام ہے اے اس عظیم شخصیت دا نام ہے کاش لوگ سید مہر علی شاہ صاحب دی اور اس شخصیت نو سمجھ جاتے آپ کو کسی بندے نے دعوت دیتی تے ساڑھے کو آؤ تے اسی ذکر آل نبی سننا ہے توڑے کو تے سرکار نے فرمایا میں چلا تے جاؤں گا بیان بھی کروں گا لوگ آکھن گے مہر علی شیعہ ہے جتھے انہوں نے سدیا سی جے اتھے جا کے میں بیان کیتا تے لوگ کہن گے مہر علی شیعہ ہے تو آپ فرما دے نا میں ایک گل بھی اپنے نال برداشت نہیں کرتا میں بیان کرن نہیں جاواں گا ہون تے میں کہ دس دارانا مولویہ انشاءاللہ کو تقریر وکھائے صحیح جا مہر علی شاہ ہو رہی ہے نا ہون تے مولویہ کو تقریر وکھا کے اتے ٹوکرا کر لے 100 مولوی تقریر دے ہیٹھ آ جاتا ہے ہاں جی ایڈی پھائی بھی مضبوط نہیں ہوندی جڈی تقریر دی پھائی مولوی واسطے مضبوط ہوندی عزیز من ساڑھے اسلاف ساڑھے بزرگ پیر سید مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ اگر آپ دی شخصیت کو بندہ پڑھنا چاہے تو آپ دی کتاب ہے التصفیہ ما بین السنی و شیعہ اس دا مطالعہ کرو آپ نو پتہ لگ گئے مہر علی شاہ جی اور دا تبہر علمی کیا سی اور وہ کس لیول دی شخصیت دے حدیث کرتاس دا جواب آپ نے دیتا ہے باغ فدق دے تان دا جواب آپ نے صحابہ کرام تے جتنے تان سن مہر علی انہاں دے جواب قلم نال بھی دیتے نے زبان نال بھی دیتے نے اور دنیا نو دسیا ہے کہ آل رسول ہون دا حق یہ وے کہ اصحاب رسول دا دفاع کیتا جائے آپ نے مہر علی شاہ جی اور دی صرف آج سکھ متران دی بدھیری یہ اتنا نہ پڑھو نہیں رہی مہر علی شاہ ہوری کون نے جی مہر علی شاہ ہوری وہ نے جنہ آکھے آج سکھ متران دی بدھیری ہے میں کہے وہ بھی آکھیا نے یہ بھی انہوں دی شخصیت دا ایک حسین پہلو ہے کہ انہوں نے آکھے آج سکھ متران دی بدھیری ہے ہونتے سید بڑے نا مطلب دنیا ہوتے سیدان دا بچاڑ آیا پیا ہے لیکن جس سید دی گل میں پیا کرنا نا انہوں صحابہ دے دفاع دا انعام پتہ ہے مدینے والے کی دیتا ہے دنیا ساری دیاں نمازاں قضا ہو جان کسے نو کی پرواہ اپنے جہنم دا سبب بنان گے لیکن مہر علی دیاں سنتا قضا ہون تے آمنہ دلال دا دیدار ہو جاتا ہے اور تسی اے ہے تے خطابتی کتاب میں سٹیج کوئی نہیں لکھیا ہویا لیکن اگر تسی سمجھو تے گالیں دے وچ بھی ہے جدی قضا دا اجر مدینے والے دا دیدار ہے پتہ نہیں ہوندی ادا دا مقام کی ہوئے گا جملہ نہیں نہ ملے گا کہ مہر علی شاہ اور اندیاں سنتا قضا ہوئی دے حضور دی زیارت ہوئی تو سوچنے والی گل نہیں بجن دی قضا تے ایڈا انعام ہے پتہ نہیں ہوندیاں اداواں دا کی مقام ہونا جڑیاں سائی ادا کردے رہے عزیز من سید ہوئے تے مہر علی ورگا ہوئے جڑا عالم شریعت بھی ہوئے اور میں صدقے جاواں صوفی اس معیار دا ہوئے کہ اقبال جیسا بندہ شاہ جی اورن خط لکھے کہ سرکار میں انگلینڈ دی ایک یونیورسٹی فلسفہ وحدت الوجود تے لیکچر دینا ہے ذرا کچھ اکدے تے کھول دیو کچھ مسائل تے حل کر دیو تے آپ جواب چس ملے آپ اس طرح علالت سے سنتے آپ نے پتہ کی لکھے ہے آپ فرما دے اقبال تو اپنے قول دی طرح اس بوئے تے بھی لیٹ ہی آئے ہیں سوڑے چونکہ آپ بالکل
جڑا نا وہ علالت دے اس عالم ہی سن کہ آپ لکھنے تو قاصر سن. تو اقبال دا ایک جملہ ہے نا کہ اقبال ہمیشہ دیر سے آتا ہے. تو شادی اور جدو اس خط لکھیا نا کہ میں اس موضوع تے گفتگو کرنی ہے تو کچھ مواد چاہیے، کچھ سوال لکھے کہ انہاں دا جواب چاہیے. تو شادی اور فرمایا کہ اقبال تو اتھے بھی لیٹ ہی آئے کیونکہ ہون میری قلم لکھنا چھوڑ گئی ہے. تو سرکار اس یعنی اقبال جیسا بندہ یہ لفظ لکھ دے کہ ہندوستان وچ میں کوئی اور ایسی درگاہ نہیں نظر آندی جی تو میں یہ مسئلہ پوچھا تو میں حل ہو جائے، میرا حل ہو گیا. وہ شخصیت سید مہر علی شاہ دی اور عزیز من و دوستان من. اس دور نو میں تے سیدہ نہ آکھاں گا کہ تسی بڑے اونچے سید ہو سارے ہی جگنے بیٹھے، لیکن خدا دا نا ہے مہر علی تو اونچے نہ ہو. لفظ ویسے مہر علی ہے لیکن اسی مہر علی پڑھنے ہیں، مرساڑی یہ زبان ہے تو انی کو اہل زبان نو اجازت ہوندی ہے وہ تصرف کر لے میرے مہر علی چلدا پیا. تو اپنی جڑی فکر ہے اور سوچ ہے انہوں کم از کم آلہ حضرت پٹھان سمجھ کے چھڑ دیو تے مہر علی تے برادری دا بندہ ہے انہاں دے پیچھے ہی ٹر پو. آلہ حضرت پٹھان نے جیتے سی سیداں سی انہاں دے پیچھے کیوں ٹریے؟ تو میں کہ جی چلو انہاں نے پاسے چا کرو تے گولڑے والے تے شاہ اور ہی نہیں سچے سچے حسنی حسینی سید. تو سید مہر علی شاہ اور دی جتنی فکر ہے وہ ساری دی ساری امام احمد رضا خان فاضل بریلوی نال میچ کر دی. کسی جگہ تو بھی آپ جدا نہیں. یہ دیوتے بالکل مکمل اعتماد ہے میرا اس گلتے کہ اعلی حضرت گولوی رحمت اللہ علیہ اور اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فکر اچ اختلاف ہی کوئی نہیں، کوئی اختلاف نہیں فکر اچ. کیونکہ انہوں نے جس جگہ تو پیالہ پیتا ہے نا او مرکز ایک کے یعنی رسول اللہ سرکار دی بارگاہ. اور مہر علی شاہ جی انہوں نے علم دی کھڑی گل پوچھ دیو. میں پڑھ رہا سا کہ ایک باری انہوں نے استاد نے انہوں نے سبق دیتا اے یاد کر لیو. ان کتاب دا نام مستحضر نہیں مینوں اس ویلے یاد سی جدو پڑھیا سی بڑے سال ہو گئے ہن تے میں دوبارہ نہیں مطالعہ کر سکیا. تے او دے وچ کچھ ورک جڑا ہے نا سبق کدھر سی کتاب سی کوئی بڑی ادک تے او دی او مٹ گئے سن حروف. استادہ نے اتنا ہی پڑھایا جتنا اتنے ہے سی. شاہ جی ہوری جدو سنایا تو جڑے حروف مٹے آئے انہوں بھی سنایا. استادہ پوچھیا مہر علی کتاب تے کوئی نہیں تین کہیں دسے نے؟ تو آپ نے فرمایا جی جنہ ایک کتاب لکھی ہے مینوں انہاں دسے نے. وہ شاہ جی ہوری اس معیار دے بندے سن. جدو آپ پڑھن واسطے گئے تھے ایک استاد دی خدمت وچ گئے انہوں نے فرمایا بھی کلاس جگہ کوئی نہیں بھئی پیرا کرمالیا کلاس تھان کوئی نہیں تے ایس سال اساں بنس کر دیتی اگلے سال آ جائے. شاہ جی ہوری ٹر گئے. پھر وقت نے بدلا لیا پلٹا کھایا. وقت تو آیا کہ شاہ جی ہوری گھوڑے تے گھوڑی تے بیٹھے تے محو سفر نے وہ استاد نال ٹر رہے جنہ آخیا کلاس تھان کوئی نہیں. جدو مہر علی شاہ نے ویکھیا بھی خیال میں دین نال نے تو انہیں گھوڑی رکی سرکار خیر ہے. انہوں نے آخیا جی میں چاہنا میرے کو ایک سبق پڑھ لو. شاہ جی میں یہ چاہنا کہ تسی میرے کو ایک سبق پڑھ لو. فرمایا خیر ہے جی. فرمایا قیامت والے دن مہر علی دیاں استاداں وچ میرا نام آ جائے. مہر علی شاہ اور اس عظیم شخصیت دا نام سید مہر علی شاہ ہے. عزیزہ نے من آپ نے مناظرہ بھی کیتا ہے، آپ نے بد مذہباں نال لڑائی بھی کیتی ہے اور صوفی اس اچھی شخصیت دے ہے کہ آپ ہر سال گولڈا شریف پاک پتن شریف جاندے ہیں. ایک دن پاک پتن شریف گئے تے آپ قبر شریف تے کھڑے سن. اتو دیوان صاحب آئے. پیر صاحب توجہ کوئی نہ کیتی تو جیڑے پیر ال توجہ نہ کریو میں رنج ہو جاندے. ہاں جی بالکل پکی گل ہے. جیڑے پیر ال مولوی ال تسی واوے یا کدے ملو تو توجہ نہ کر سکو کسی اور جگہ تے توجہ ہوئے تو وہ میں ناراض ہو جاندہ ہے. شاہ جی ہوری جو تھوڑی دیر تو بعد مراقبے تو فارغ ہوئے تو آپ دیوان صاحب نو فرمان دین بات تسا محسوس کیتا ہونا ہے میں تواڈے ال توجہ نہیں کیتی تواڈی گل نال تواڈے نال کوئی جواب نہیں کیتا کوئی سوال نہیں کیتا تواڈے نو ویکھیا نہیں. تو آپ فرمان دین ہاں جی میں محسوس تا کیتا میں آیا تو تسا توجہ نہیں کیتی. تو آپ فرمان دین میں پہلا بابے فرید نال گلاں پیا کردا او تو چھڈ کے تواڈے نال کر نہ سکدا.
اے سید مہر علی شاہ جی ہوری نے عزیزہ نے من تو ضرورت اس سمر دیئے کہ اسی صرف سکھ متران دی نہ پڑھئے اسی صرف مہر علی شاہ جی ہورانو ایک صوفی نہ سمجھئے سید مہر علی شاہ صاحب دی کتب دا مطالعہ کریے آلائے کلمت الحق پڑھو شاہ جی ہوران دی کتاب آلائے کلمت الحق پڑھو تو ان پتہ لگے گا کہ آپ کی لکھ گئے رد قادیانیت ہے آپ دی کتب موجود نے وما احل بہ لغیر اللہ دی آپ دی تحریر موجود نے اور اہل سنت دے روافض نال جو عقائد دا جھگڑا ہے وہ دے اتے التصفیہ ایسی کتاب ہے کہ قیامت دی صبح تک اہل سنت و جماعت واسطے وہ کتاب مشعل راہ روے سارے سنگی اس نے پڑھن اور ایسے بزرگان دین اور صوفیاء کرام نال اپنا تعلق بنا کے رکھن بزرگ کسے دی میراث نہیں ہوندے آخری گل کر رہے بزرگ کسے دی میراث نہیں ہوندے بزرگ شام لاٹ ہوندے نے شام لاٹ دا مطلب دا پتہ ہے تو ایک پینڈوان دی اصطلاح ہے جیڑی زمین ساریاں دی ساجی ہوئے نا جیڑا بہ جائے تو ان بھی ہو جائے انہوں سدے نے شام لاٹ میں ان صحیح تلفظ نہیں ہوتا بابیاں کو انجی سنیا شام لاٹ سدے نے ہاں جی شام لاٹ وہ یہ جڑے بزرگ ہوندے نے یہ نہیں بس جیڑا انہاں دا پتر ہوئے تے وہ دے ہوندے نے جیڑا مرید ہوئے تو وہ دے ہوندے نے یہ شام لاٹ ہوندے نے جیڑا بہ جائے انہی نفع دے چھڑ دے تو یہ کسی دی ملکیت نہیں ہوندے انہاں دی فکر تے جیڑا چل پوے انہوں فیض بھی دین دن تو دے نال راضی بھی ہوندے تو عزیزہ نے من و دوستان من اصل چیز یہ ہے کہ بزرگان دین اولیاء کرام دی فکر تے چلیا جائے اللہ کو غلطی ہوئی ہوئے تو میرا سونا رب میں نو معاف فرمائے یہ میں کوئی صحیح گل کر سکیاں تو اللہ تو آنو تے میں نو عمل کرنے والا بنائے الحمدللہ